کہ چنگے خون ایہہ ترکے زندگی دے، نبھی سنگت توں واری رکھدن۔ چنگے خون ایہہ ترکے زندگی دے، نبھی سنگت توں واری رکھدن۔ سکے بھوریاں نال وی ڈھڈ بھر کے بندے وقت گزاری رکھدن۔ اور بندے نیچ نہ حسرت کہیں کم دے، او جیہڑے دین وساری رکھدن۔ کتے ڈگ وی ویکھ کے غیراں نوں، چلو بھونک تاں ماری رکھدن۔ اور گوندل صاحب، تہاڈی نذر اک شعر کر رہیا ہاں کہ بندے اج کل لازمی تاڑ کے رکھدن مطلب دیاں حسرت جائیں نوں۔ وجاہت حسین گوندل صاحب۔ بندے اج کل لازمی تاڑ کے رکھدن مطلب دیاں حسرت جائیں نوں۔ اس دور اچ ونج کے کون نپیندا اے بے مقصد کہیں دیاں باہیں نوں۔ اور انہاں لالچی لوکاں جدن وی لٹیا اے اوئے نبھی سنگت دیاں خانگاہیں نوں، مجبوراً او کتے مارنے پوندن جیہڑے لڑن چوپاتے سائیں نوں۔ انصر امین صاحب، کہ چڑھا دریا حسرت یاد تیڈی دا، مینڈے صبر نوں لوڑھ کے جاؤ اے۔ چڑھا دریا حسرت یاد تیڈی دا، اوئے مینڈے صبر نوں لوڑھ کے جاؤ اے۔ مایوس ملاح مینڈے شوق دی کشتی، شک پوندا ای پار نہ لاؤ اے۔ اور میری آس دی دلہن نوں سوچ دا لشکر، میری آس دی دلہن نوں سوچ دا لشکر افسوس دا گھنڈ کرواؤ اے۔ میرے ہر ارمان نوں غیر دی سازش گھن طنزیہ فوج مراؤ اے۔ اور انصر امین صاحب، ہر رائٹر دا اپنا خیال ہے، میں ہک پردیسی دوست دی خیال پیش کر رہیا کہ پردیس بندے جیہڑے چلے جاندے نیں، اس دا خیال کیوں نہ۔ او پردیسی بندہ آکھدا کہ سچی پچھیں تاں وچ پردیساں دے ہوندے یار گزارے بہوں اوکھے، راتی جاگ کے گننے پوندے ہن اسمانی تارے بہوں اوکھے۔ اور اتھے میں جیہاں حسرت لوکاں نوں دیندے لوک سہارے بہوں اوکھے۔ توں خوش وس اپنیاں وطناں تے، اسی درداں مارے بہوں اوکھے۔ اور ہک خیال ہے کہ جس ٹائم پردیس دے وچ دوست نوں کوئی دوست ٹرا بہنا تے بعد دے وچ اس دا کے خیال ہونا، تو آکھدا کہ بندہ کملا اے وطن توں بیلی نوں، جیہڑا خود پردیس ٹرائے چا، اوہدے ٹرن the ہر مجبوری نوں بندہ اپڑ کے تیلی لائے چا۔ اور کرو یار دعا میں حسرت دا، اوئے اللہ وطن تے یار ولائے چا۔ پردیس دی شاہی توں بہتر ہے بندہ وطن تے پن کے کھائے چا۔ سارے دوستاں دی نذر کہ ڈٹھے ڈھیر ہجوم تے رستے پر ہائے بندے بہہ گئے تھکن توں پہلے۔ طوفان جرات دے سر خم کر گئے، راہ حسرت ڈکن توں پہلے۔ اور اوہدے تحفیاں کان تاں ذائقیاں آلے، اوئے پھل ترٹ گئے پکن توں پہلے۔ اوہدے حسن دی مہک دی چس لے کے بندے مر گئے تکن توں پہلے۔ اور اک دوہڑا کہ او تساں نت ملاقات دے جھیڑے ویکھے، پر ہجر دی چھنڈ نہیں ویکھی۔ تساں نت ملاقات دے جھیڑے ویکھے، پر ہجر دی چھنڈ نہیں ویکھی۔ تساں سنے ہن بھار جدائیاں دے، اودر دی پنڈ نہیں ویکھی۔ تساں سنے ہن بھار جدائیاں دے، اودر دی پنڈ نہیں ویکھی۔ اور ہتھوں سجن دے سجن لٹیون دی، او جنہاں پوندی ڈنڈ نہیں ویکھی۔ انہاں منہ نوں حسرت کے تکنا ہے، جنہاں یار دی کنڈ نہیں ویکھی۔ اور اک شعر جی کہ میری اپنی پسند آ، انشاءاللہ تہانوں وی، ساریاں دوستاں نوں وی انشاءاللہ دل لگسی کہ رسے بدھے ہن رل کے پیاراں دے، شالا خیر دے جھوٹے ہوون۔ رسے بدھے ہن رل کے پیاراں دے، او شالا خیر دے جھوٹے ہوون۔ او نشہ مار گھتیندا اے اودراں دا، جتھے لذت دے سوٹے ہوون۔ اور مالی دھپ تے لج دی گوڈ کریندن، او جتھے شوق دے بوٹے ہوون۔ میرے ہتھاں دا حسرت کے فائدہ اے، او تیرے پیر ملوٹے ہوون۔ اور ہک شعر ہے کہ ہک بچپن دا خیال سناون لگاں دوستاں نوں، امید ہے پسند کرسن کہ تینوں ہر روز سکول دے ونجن توں پہلے کنڈی آ کھڑکاونی یاد ای۔ ہر روز سکول دے ونجن توں پہلے اوئے کنڈی آ کھڑکاونی یاد ای۔ تختی تے لفظ پیار دا لکھ کے چاواں نال وکھاونی یاد ای۔ اور میرے گل اچ حسرت باہیں پا کے ہر شرط مناونی یاد ای۔ چوری کٹی ہوئی میرے بستے چوں نت بھڑکے کھاونی یاد ای۔ بہت مہربانی جی، بہت۔